بےعزتی کرسیں، ایں صبح دا نکلاں گھروں باہر۔ اوئے اماں، بیٹھی ہیں؟ بیٹھی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے سکھی کدے گئی؟ سکھی وندی آ سی گھر دا کوئی کم دھندا کردی، توں کتے والی کار منہ پٹ تے توں کدے لگا وتا، کوڑے منہ والیا۔ آ تے منہ ویکھیں نا کیہو جیہا ای۔ او سکھیا، اورے باہر آویں نا، کی کردی ونی ایں؟ میں بھانڈے دھوندی ونی، کالے منہ والا سارا دن بھوں بھوں تے ہن میرے کول پچھنا کی کردی ونی؟ اے لوکاں ساسی گالی تے شروع راندی تے توں وی میری بےعزتی کر چھڈنی اے۔ جیہڑے علاقے چ ہون بندہ اسے چ رکھے اگلے نوں، ٹھیک ہے نا؟ ہاں، کوڑے منہ والے، توں وڈا تے کتے والی کار بندہ وتا اے۔ توں منہ آ تے ویکھیں نا کیہو جیہا تیرا کتے والی کار۔ ہاں نی پینی جائیا، کی کردی پئی ایں؟ بڑیا میرا سائیں آیا، میں نا چار پنج روٹیاں چا پکاواں تے گوہے چائی جانی چار۔ تہاڈا نت دا ایہو کاروبار ہے، ٹھیک ہے نا؟ نقصان تسی کر جاندے نے تے میں بالاں دے ذمے لا دینی ہے، ٹھیک ہے نا؟ سکھی، توں میری بہن بنی ہوئی ہے، تئیں نہ کر، میں تے روٹیاں چار پنج پکاونی۔ اس معاملے چ کوئی بھیناں بھراواں والا کم کوئی نہیں، ٹھیک ہے نا؟ تے دفع ہو جا اتھوں۔ چلو نہ کر۔ ککی باندری آ، بھوکی رکھنی ہے تاں۔ کم ہی نہ، چل دفع ہو جا، نت دا تہاڈا ایہو کاروبار ہے۔ میں روز اماں نال لڑنی آں، ٹھیک ہے نا؟ بھی بال نقصان کردے نے، ایہہ نہیں پتہ پینی کمینی کر جاندی، اک واری مینوں اماں نال گل کر لون دے نا۔ میں کہ اماں نوں جا تے آہنی آں نا، ٹھیک نے، روز ساڈا نقصان کر جاندی ہے، انہاں چ حیا ہی کوئی نہیں ہے۔ اماں میری گل سن، جیہڑی نا پینو، میں روز تینوں الاما دینی بھی بال نقصان کردے نے، ایہہ نہیں پتہ پینی کمینی کر تے جاندی نقصان۔ کی کر گئی نقصان اپنا؟ آہ جیہڑے اپنے گوہے پائے گئے، گٹا لائی جاندی آئی۔ تے اماں گل سن میری، جو چائل گئے دو گوہے تے کیہڑا ایتھے پہاڑ ڈگ پیا ہے؟ گوانڈ متھے نال لڑی رکھدی، چال گئی تے او جانے مڑ کی ہویا۔ کتے دی شکل والیا، تینوں تاں انہاں دا احساس ہونا ہے، توں انہاں دے گھرے جا تے پینا چاہ لکنا تے روٹیاں تننا ہے، ہور کی ہیگا؟ تاں تے تینوں انہاں دا احساس ہیگا۔ جا توں آودا کم کر، ایویں نہ گوانڈیاں نال لڑی کر۔ مینوں تاں بڑی بھکھ لگی کھڑی ہے۔ میں نا اودے گئی آں سکھی گھرے۔ اچھا۔ اتھے چار چان گوہے تے سکھی میرے کول لڑ تے رکھا لین۔ ہاں۔ ایڈی کوئی کتی رن آئی، اس مینوں گوہے نہیں دتے۔ توں ایڈا چنگا ہوویں آ نا، تے اتھے میں لکڑی۔ السلام علیکم بھائی۔ السلام۔ ہور بھائی؟ کی حال ہے حاکم میاں؟ کیویں اج پریشان بیٹھے نے، لڑدے؟ یار، خیر ہے؟ بھرجائی تہاڈی مینوں تاں بھکھ نال ماری کھڑی ہے۔ وڈے دا میں بھکھا وا نا۔ اینوں میں آکھ گیا روٹیاں پکاویں۔ او اگوں مینوں نویں گل سنائی کھلوتی ہے۔ آ چلیے مڑ آپاں۔ جیہے جے تسی کتے آ نا، اوہو جے ایہہ وی کتا ہے۔ کتھے جانا ہے؟ جوا کھیڈن۔ اچھا۔ اینوں وڈے چھوٹے دی تمیز کوئی نہیں۔ تے لکڑی بکواس مارنی ہے۔ روٹیاں نہیں پکاونیاں۔ روٹیاں پکا رکھی۔ ساری دیہاڑ تاش تے بیٹھا رہنا۔ تماشے توں بڑی کھڑی ہے۔ چلو یار، کھیڈنے آں، چلدے آپاں۔ لوکاں، آ پینو کیویں روندی بیٹھی ہیں؟ او تیری سوانی دے گوہے جا چار چائے ہن تو نہ میرے کول کھوہ لے آن۔ تے ہن توں مڑ آ گئی ہیں۔ او پینو، تیرے مگر میں ہی جیہڑا گھروں جھڑکاں جھلیاں نے۔ او ڈوئی دے کناں والیا، میرے گھرے نہ آیا کیتا کر، تیری وجہ نال میں کٹی تے بیٹھی ہاں۔ او کیویں کٹی تے توں بیٹھی ہونی ہے؟ تے نہ توں ساڈے گھرے آویں تے میں نہ کٹیواں۔ میں کی کر لیا تینوں بھائی؟ توں نکل اتھوں۔ اوئے گل تاں سن میری۔ توں نکل۔ دادے پینو نال ہی دعا سلام آئی تے او وی وجا بیٹھے آں۔ کالی شکل والے، توں پینو دے گھرے ہو تے آیا کر، ہن تینوں میں بھجایا گا اتھوں۔ نہیں، میں تاں اتھوں اگوں آندا پیا۔ مینوں پتہ ہیگا، چل تے پینو کول جاویں، چل، چل۔ میں وی آہنی آں بھی روٹی ٹکر کھاندا ہوندا تے نکل جاندا، ایہہ نہیں پتہ بھی پینو دی ڈیرے تے رہندا ہے۔ میں کم کرن جاندا، میں وی جا اماں نال گل کرنی آ نا۔ اماں، آ مانجا پیا ای تے میں ہنے آندی پئی آں، ٹھیک ہے نا؟ اتھے بہہ جا تے میری گل سن، کدے جانی ہے توں؟ توں گھر دا خیال رکھیں، میں آ جانی، ٹینشن نہ لے۔ اتھے بہہ جا۔ میں آندی پئی آں۔ او اچھو کدے ہے؟ مینوں غلطی دی معافی دے، میرے کول غلطی ہو گئی۔ نہیں، میں معافی دینی اور کر۔ ہلو، کالے منہ والے کتے دی شکل والے، ہن توں گھرے آویں، ٹھیک ہے؟ نہیں دینا تو میں نبڑ لینی، توں گھرے آ، تیرے نال پھر میں نبڑ۔ گھرے آئی کھلوتی ہے، توں بندہ بن۔ چلاک نہیں کھلوتی ہے۔ ہن کرسیں توں، کرسیں۔ گندی کوڑی شکل والیا۔ اب ہتھ مار لینی، کالے منہ والیا۔ بھج جا، ہن توں ساڈے گھرے آویں، اچھی نال میں نبڑساں نا، تیریاں میں جنڈیاں پھڑساں۔ کھڑے پیسے کنے دے جُتے؟ یار، چس کرا دتی ہے۔ اسی تے لے گیا دان کے ایویں آ گئے۔ اج تے میں ٹھنڈا کر کیوں بیٹھی ہے؟ او ڈوئی دے کناں والیا، مینوں آ گھرے آ کے مڑ کٹ گیا نی۔ آ ویکھ کے انہاں پیسے جو میں کی کراں تیریاں نوں؟ کیوں؟ مینوں کٹ گئی گھرے آ تے۔ کون کٹ گئی؟ اچھی دی سوانی۔ کیوں؟ بس کٹ گئی اے۔ توں آہنی میرے مکھے پئی اے تے اج مڑ تیرے گھرے آ تے مکھے پے گئی او۔ تے نہ تے جولے تے گیا کر ڈوئی دے کناں والے، تے کیوں مینوں کٹیا توں؟ چلو کرنے آں چودھری نال چل کے گل۔ کوئی واہی تے جتی بنے گیا، گیڑا مارا ای؟ ہاں جی چودھری صاحب، مارا گیڑا۔ کھاد پے گئی؟ جی پے گئی۔ دانے دار چونڈی؟ ہاں جی، او وی نوکراں نوں آکھیا ای، او وی پاندے پئے ہن۔ چلو چنگا ہو گیا۔ ہاں جی۔ ایہہ تے نبڑ گیا نا؟ جی۔ چلو ہن ڈھولے چرسی نال گل کریے بھئی بیلی بھریا سو کہ کوئی نہیں۔ ٹھیک ہے جی۔ ہاں منشی، چرسی ڈھولا، بل بھر آیا ایں؟ جی چودھری صاحب، ٹیوب ویل the بل جمع کرایا آندا۔ بل تاں اس کی اخیراں دا آیا پیا مڑ۔ بل ٹیوب ویل the تاں جمع کرایا آندا اے۔ نہیں، دو ٹوٹے تے نہیں کرائے نیں بل دے؟ نہیں، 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 نہیں۔ بھریج گیا اے؟ جی، بھر گیا اے۔ بس ٹھیک ہو گیا۔ او چرسی ڈھولا منشی۔ جی سر۔ میں جیہڑا اگے منشی رکھا، او بڑیاں یکیاں کردا۔ ہاں جی۔ بل دے حصے کرا لیندا تے میرے نال اتھے آ کے یکی کردا بھئی میں سارا بھر آیا، پچھے مڑ ساڈے روانٹ آ جاندے آ۔ توں تاں اوویں نہیں کردا کتی اے۔ نہیں چودھری صاحب، اسی امانت چوں خیانت نہیں کرن والے، ایماندار بندے ہیگے آں تے تہاڈے کول آن نوکری کیتی۔ بس ٹھیک اے، سیانا تے لگنا، ہن اگاں ویکھیے کی بندا اے۔ ایہہ تسی ٹینشن ہی نہ لو۔ ہاں، تے مینوں او بل والی رسید لیا دے نا مڑ۔ او بل تہانوں لیا دینے آں۔ چلو، میں رسید لیا کے دے، مینوں اعتبار آوے تیرے تے۔ ٹھیک اے، تسی ٹینشن ہی نہ لو۔ ٹھیک ہو گیا۔ رسید تہانوں لیا دینے، ہن لیا دینے۔ آپاں کر لینے آں گل یار، تہاڈا کوئی دل اے ساڈا رولا مکاون دا تاں مکواؤ یار۔ اوئے اسی مکوانا اے۔ اک دک خادم نہیں دے چودھری۔ ہاں۔ او بڑا دے فیصلہ کردا، اوندے رنگا فیصلہ کدے کیتا ہی نہیں۔ کل کردا ای۔ نہیں یار، مکوا مڑ، تسی میرے کیہدے یار نے؟ یار، تینوں اسی لے چلنے آں، چلو ساڈے نال۔ چلو یار۔ تسی ساڈے نال چلو بھائی۔ ہور یار جی سر۔ چل آ میاں۔ میرے چودھری خادم نہیں؟ ہاں۔ او جیندا ودھ ہووے۔ ہاں۔ اوندا تے نک نال نہ دے، مطلب، نہ لکیراں کھٹا لے، بڑا چنگا بندہ، آ جا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ آ جا۔ چل میاں، بڑے فیصلے، ٹل فیصلے کردا اے۔ اچھا۔ ہاں جی، بندے نک نال لکیراں بس آپاں لکیراں کھٹاونے نیں۔ ہاں۔ یار، بڑا فیصلہ کردا بڑا یار، میں تے ذلیل کیتی کھڑے نے۔ آ چودھری خادم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چودھری خادم صاحب، کی حال اے؟ اللہ دا شکر اے، تسی سناؤ۔ یار۔ السلام علیکم جی، چودھری صاحب۔ خیر میاں۔ ہاں جی، خیر اے۔ کالی بٹ کیویں آیا، خیر اے یا؟ چودھری صاحب۔ بندے کھلوتے نیں، کوئی منجا منجا تے ہور چا لو، بیٹھے ہوئے نیں اجے تائیں۔ خیر اے چودھری صاحب۔ ہاں جی، دسو۔ او نہیں اچھو۔ ہاں جی، چاؤ۔ گوانڈھی میرا۔ اچھا۔ اوندے جی کوئی گوہے چاون گئی اے سوانی میری۔ اچھا۔ تے اوندی سوانی لڑ پئی ایندے نال۔ چلو بندہ گھلنے، انہاں نوں سدا لینے آں۔ تہاڈا وادھا تے نہیں پہلے؟ نہیں جی، پہلے وادھا تاں کوئی نہیں ساڈا۔ چلو کر لینے آں۔ او مڑ آئی اے ایندی سوانی۔ اچھا۔ تے مڑ ایندے گھرے آ تے مکھے پے گئی اے۔ تیری سوانی دے؟ ہاں جی۔ چلو کر لینے آں۔ انہاں نوں سدا لینے آں، بندہ گھلنے آں۔ سٹ مار گئی، بانہہ توڑ گئی اے۔ ایتھے ہو جناب۔ چلو، ایہہ وی حل کر لینے آں۔ تے اسی ترے کڈھواونیاں نیں اوندے کولوں۔ ترے کر لیساں، جیویں توں آکھیا اوویں کر لیساں، ایندی بانہہ پہلے بنوا لے۔ بلواؤ اونوں چودھری۔ گھلنے۔ او چرسی ڈھولا منشی۔ جی سر۔ او کیہڑا اے اچھو جیہڑا ایندے نال لڑیا اے؟ او اچھو 420، او جیہڑا چودھری صاحب گلیاں دے وچ ایویں آوارہ پھردا رہندا اے۔ اچھا، جیہڑا نشہ کردا اے؟ ہاں جی۔ چلو مڑ یا آپ سد لیا تے یا بلے نوں گھل، ہن آ بلے، آپاں لے آئیے یار ہن۔ آ جا، آ جا۔ آ لے کے آئیے۔ شبدے لے کے وے، ڈھیر ہوندی۔ ٹھیک اے چودھری صاحب۔ تے چودھری صاحب، انہاں نوں اسی لیاندا، ساڈے کول گئے تے انصاف کرنا نے۔ انصاف تاں کرنا اے، تسی تریاکڑی کرنی اے۔ وادھا کیندا اے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھو 420 دا گھر ہی اے؟ ہاں، ایہو اے، خیر ہیگی؟ اونوں بلاون آئے آں تے چودھری خادم نے سانوں گھلایا ہیگا اے۔ تے کس واسطے بلاون آئے نیں؟ او کوئی پرے گئی بیٹھی ہیگی، او کوئی کلیم لے کے گئی ہیگی، ٹھیک اے؟ کوئی جیہڑی نا شکایت پہنچی اے چودھری تیکر۔ اچھا۔ تو ایسے خاطر چودھری نے بلایا ہیگا کہ اچھو 420 نوں بلا جلدی سد لیا وے، جلدی۔ ہاں۔ آ جاندا، میں کرنی آں نا اوندے نال گل۔ ہاں۔ آ گئی نے۔ کیا رولا پائی کھڑے نیں؟ ایہہ تیرے اولامے آئے کھلوتے نیں، ٹھیک اے نا؟ او گل کر رہے آں، انہاں دے اولامے لے کے۔ کیوں بلیا، میرا کیا اولاما آ گیا اے؟ بھائی، ایہہ چودھری نوں پتہ، چودھری کول پچھ لویں، اس تینوں سدایا ڈیرے۔ اچھا۔ ہاں تے جلدی آ۔ اے پتر، او تاں چودھری بڑا گندا اے، او تاں تیرے مار مار تے چمڑی ساری ادھیڑ دینی اے اس توں۔ اماں، چنگا ہوسی، ایہو جیہے نال ایویں ہوسی چنگا۔ او میں کوئی غلطی کوئی کیتی اماں، جیہڑا مینوں او مارسے؟ ہاں تے آپاں نوں چودھری بلاندا پیا، آپاں تاں گل سننی اے پتر۔ چلو آؤ سن لینے آں گل۔ آؤ سن لینے آں گل۔ آ جاؤ۔ کالے منہ والیا، ٹھیک اے نا، جس ویلے تینوں ٹھکیا نا، اس ویلے تینوں پتہ لگسی۔ روزانہ تیرے اولامے آندے گئے، ہن لا تے کھاویں اتھے۔ وے بچہ، مینوں تاں دسو کیہڑی گل توں چودھری سداندا پیا اے؟ اماں ہاجرہ، سانوں کسے گل دا پتہ کوئی نہیں۔ اوتھے جا کے فیصلہ ہوئے گا، کی گل اے، کی بات اے، سانوں کوئی نہیں پتہ۔ سانوں انہاں نے ایہہ آکھیا کہ انہاں نوں لے کے آؤ اچھو نوں۔ اگاں ٹرے آ، تیری تاں جیہڑی چودھری کرسی نا، تاں دنیا وچ۔ اچھا، لتاں ای مارسی، ہور کی کوئی چودھری کرسی؟ او تینوں پتہ لگ جاسی کی کردا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم چودھری صاحب۔ چودھری صاحب، اے اچھو 420 ہیگا۔ اچھا۔ اچھو توں ہے؟ ہاں جی، میں ہی ہاں اچھو 420۔ اجے دوئی گل تاں بعد تے کرساں، لڑائی آئی، توں بڑا بدتمیز ہے جیہڑا آ کے تے میرے برابر۔ او چودھری صاحب، انگ ٹوٹے، انگ ٹوٹے، جتھے آندے نے اوتھے بہہ جاندے آ۔ ہن گل سدھی کرنی ہے۔ سدھی کرساں۔ چودھری صاحب، میرے بندے دی غلطی کے ہے؟ تسی آندے سار ای اوہنوں کٹن لگ پئے نے تاں۔ چلو، اے بچہ کر لینے آں، ہن ٹھنڈا پیسو کہ گرم ہے؟ دسو۔ چودھری صاحب۔ ہاں جی۔ گرمی بڑی ہے۔ ہاں۔ تتے ترے آندے تاں تسی ٹھنڈا منگا لو۔ بلا۔ جی چودھری صاحب۔ جاؤ، ملک شیک جے او تاں بنوا لیا۔ ٹھیک ہے جی۔ ہاں، جلدی ہٹیں۔ چودھری صاحب، وقت نوں پا دتا ہے، ہن پتہ نہیں ملک شیک کے نہ کھادی تے اللہ جانے کے شے آندی، کسے کول پچھنے دسنے آ، جا کے لبھنے آ۔ کیہاں گلاں کردا نا؟ او کیہاں گلاں کردا ہونا؟ بڑیا یار، مینوں چودھری صاحب گھلیا ہے، ملک شیک لے آ۔ ہاں۔ تے میں اسے دا پتہ کردا ہاں۔ تے تینوں اے وی نہیں پتہ کی شے ہے؟ مینوں کوئی شے دا نہیں پتہ۔ او نہیں اوئے، او پتہ کی ہے، ہک ملک۔ ہاں۔ ہک شیک تے آ، تینوں میں دساں۔ او کتھے وندے نے؟ ہک او کھاہ پٹدا ودا تے ہک او ملک جیہڑا ہے او بوٹیاں چ ودا ہے۔ اے پکا کھوہ تے وڈھن مشین ہی پواونی ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی، ملک کیہڑا ہے؟ میں جی جانگی ملک۔ تینوں بھائی چودھری سدا ہے تے شیک دا کوئی پتہ ہووے؟ شیک آپدے واہی اچ پٹھے کردا وندا ہے۔ اچھا، اونوں ہی میں سد لیاونا۔ چل آ یار میرے نال شیک نال تائیں۔ چل میں تینوں لے چلنا شیک۔ ہاں، مینوں پتہ نہیں ہوندا۔ آ شیک بیٹھا ہے۔ السلام علیکم جی۔ ہور بھائی؟ ٹھیک، تینوں چودھری صاحب سدا ہے۔ کیویں سدا ہے سو مینوں؟ کم ہے سو کوئی، جلدی آ ڈیرے۔ اچھا، چلو میں گھاہ من کر رکھ دے، میں چودھری دی گل سن لواں۔ بلیا، سانوں چودھری کی آہندا ہے؟ ایتی گل دا مینوں نہیں پتہ، اس آکھیا اک ملک لے آ، اک شیک لے آ۔ اچھا، چلو۔ میاں صاحب بیٹھے نے؟ او جی چودھری نہیں خادم؟ ہاں جی، چودھری خادم۔ انہاں او کوئی رولا ہے تے او کوئی عوام کٹھی کیتی بیٹھا تے او کوئی شاعر نال دے پنے لائی بیٹھا ہے۔ خیر ہے؟ آ تے او کوئی رولا ہے تے آؤ۔ چلو آ جاؤ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چودھری خادم، کی حال ہے؟ ٹھیک ہے خان صاحب، تسی سناؤ؟ جی الحمدللہ۔ اج کی اکٹھ کیتی بیٹھے ہیں؟ اے ایتھے آپس وچ شیخ برادری لڑ پئی ہے۔ بہہ جاؤ۔ اگاں ٹرے آؤ یار، ٹرے آؤ، دیر ہوئی کھڑی ہے، جلدی آؤ۔ ٹرے تمنے ہیں۔ السلام علیکم جی، چودھری صاحب۔ وعلیکم السلام۔ لے آندے جی؟ کی لے آندے؟ 2 گھنٹے تینوں ہو گئے تے اتنی دیر کر کے آیا ہے۔ پراہنے بیٹھے نے بڑے چر دے، توں تاں بدتمیز ہوندا جانا ہے۔ چودھری صاحب، لبھا ہی نہیں ہے، یا ملک ہے یا شیک ہے جی۔ اچھا، میں تینوں کی لبھن گھلیا تے توں کی لے کے کن پھس لوترے جانا۔ چودھری خادم۔ ہاں جی۔ اے گناہ تے ہک بندے دا ہے۔ اے کن تریاں دے پھدا چھڈے نی، خیر ہے؟ یار چودھری صاحب، میں تے اگے بڑا پریشان ہاں، دو گھراں دی لڑائی آئی تے آئے بیٹھے نے، تے اینوں گھلیا پانی شانی لبھن پراہنیاں جوگا، تے اے ہک شیک پھد لیا تے ہک ملک پھد کے۔